اللہ فرماندے نے جس ویلے میں رب دا قرآن اونا دے اتے پڑھیا جاندہ ہے، جس ویلے میرے قرآن دیاں ایتاں اونا دے سامنے پڑھیاں جاندیاں نے تے اے میرے مومن بندے اکھاں وچوں آنسو بہاندے نے سبحان اللہ اللہ واللہ اللہ اے خوش ہو جاندے نے قرآن سن کے انہاں دا ایمان ود جاندہ ہے قرآن سن کے فرمایا زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون اے جڑے مومن بندے نے اللہ تے توکل کر دینے اللہ تے بھروسہ کر دینے اللہ اللہ پتہ کی چلیا جڑے اللہ تے بھروسہ کر دینے اللہ انہوں اپنے قریب کر لیندہ ہے اللہ انہوں اپنا مقرب بنا لیندہ ہے سبحان اللہ تو دعا کرو اللہ سانو بھی اپنے متوکلین بندے اندر شامل فرما دے وے اللہ اللہ آئیے ذرا توجہ کیجئے محرز کرنا چاہنا ایمان ہووے تے تاں بندہ اللہ دے قریب ہوندہ تے دوجے نمبر تے فرمایا وَعَمِلَ صَالِحًا وَعَمِلَ صَالِحًا وَعَمِلَ صَالِحًا جدے پلے نیک عمل ہونگے جدے نامہ اعمال اندر نیکیاں ہونگیاں اللہ واللہ جڑا نمازی ہوئے گا جڑا روزے دار ہوئے گا جڑا مسجدہ نل پیار کردہ ہوئے گا جڑا رب دے قرآن دیاں تلاوتاں کردہ ہوئے گا اللہ واللہ جدے کل نیک عمل ہونگے اللہ انہوں بھی اپنے مقرب بندیاں اندر شامل فرما لوے گا اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفى إلا من آمن وعمل صالحا فأولئك لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات آمنون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم
وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فقد فاز فوزا عظيما. ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. نبی کا روضہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. اگر تم طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے. اگر تم طیبہ دیکھو گے تو آنا بھول جاؤ گے. نہ اتراؤ زیادہ چاند سورج اپنی رنگت پر. نہ اتراؤ زیادہ چاند سورج اپنی رنگت پر. میرا آقا جو دیکھو گے چمکنا بھول جاؤ گے. میرا محبوب دیکھو گے چمکنا بھول جاؤ گے. ہرا گنبد جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. اگر تم طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے. اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے. اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے. میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے. میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے. نبی کا روضہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے. انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ سونا ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے. دنیا دے اندر ہر بندہ چاہتا ہے کہ میرا اچھی تھان تے تعلق بن جائے. میرا تعلق بہت اچھی تھان تے ہوئے. آلہ تو آلہ افسر نال میرا تعلق ہوئے. اچھے تو اچھے وزیر نال میرا تعلق ہوئے. کسے امیر اور پیسے والے بندے نال میرا تعلق ہوئے. کسے حکومتی عہدے دار نال میرا تعلق ہوئے. میرے بھائیو اگر اچھی تھان تے یاری لان دا شوق ہے نا تے سب تو اچھی تھان تے میرا سونا اللہ وسدا ہے. ہاں جی اللہ دے عرش نالو ہور کوئی اچھا ہو سکدا
जे उच्ची थां ते यारी लाण दा ताल्लुक बनाण दा शौक है, तो फिर क्यों ना आपां सोहणे अल्लाह नाल ताल्लुक बनाईए। दुनिया ते असी दुनियादारां दे करीब होने की कोशिश करने आ, जिन्हां कोलों सानू आरजी फायदा हो सकता है, पैसे मिल सकते ने। हाँ जी, कोई साडा वो कम कढ़ देंदे ने ते असी चाहने असी उन्हां दे करीब हो जाइए, कोई इंज दा काम करिए, कोई इंज दा ताल्लुक बनाइए कि असी उन्हां दे करीब हो जाइए। दुनियादारां दे करीब होने की कोशिश करने आ ते दुनिया दे रब दे करीब होने की कोशिश असी क्यों नहीं करते? क्यों ना होवे कि ऐसी कोशिश करिए कि असी दुनिया दे रब दे करीब हो जाइए। दुआ करो अल्लाह सानू अपने करीब कर लवे। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे प्यारे भाइयों, इस कायनात दे अंदर अल्लाह दे नबी जिन्ना अल्लाह दे करीब ने ना, ओने फरिश्ते भी अल्लाह दे करीब नहीं। ते नबियां दे तरीके ते चलन वाला इंशाअल्लाह फिर अल्लाह दे करीब हो जाएगा। वेखो ना, नबियां तो बाद सब तो ज्यादा अल्लाह दे करीब ने नबियां दे सहाबा और साडे महबूब पैगंबर दे सहाबा। ते नबी पाक दे सहाबा किवें अल्लाह दे करीब हो गए? उन्होंने सोने महबूब पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पैरवी की थी। ते जेड़ा नबी दी पैरवी करदा है ना, अल्लाह उन्होंने इन्ना अपने करीब कर लैंदा है कि अल्लाह अपनी मुहब्बत ही उन्होंने नसीब फरमा देंदा है। कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहब्बुकुमुल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम वल्लाहु गफूरुर रहीम। अल्लाह ताला नबी दी मनन वालियां नू अपनी मुहब्बत भी नसीब करदा है, अपना कुरब भी नसीब करदा है और अपना इन्ना कुरब नसीब करदा है कि जिंदगी दे पिछले सारे गुनाह ही माफ़ फरमा देंदा है। तो मेरे प्यारे भाइयों, नबियां दे सहाबा ने नबी दी गल मन्नी, अपने अपने नबियां दी गल मन्नी, तां करके वो अल्लाह दे करीब हो गए। तो अल्लाह दे करीब केड़े ने? जेड़े नबी दी गल मनदे ने, जेड़े नबी दे पैरोकार ने, जेड़े नबी दी इत्तिबा करदे ने। आइए जरा तवज्जो कीजिए, होर केड़ा केड़ा अल्लाह दे करीब है? अल्लाह दे करीब ओ बंदा है जिदे दिल अंदर ईमान है, जेड़ा मोमिन है। आइए जरा तवज्जो कीजिए, अल्लाह दे कुरान नू सुनदे जाओ और अपने दिलां दी बंजर बस्ती नू आबाद करदे जाओ और अपने चेहरिਆਂ नू लहलहा के ले जाओ। माशाअल्लाह, अल्लाह दा कुरान जिथे पढ़िया जांदा है उथे अल्लाह दियां रहमतां उतरदियां ने। तो आओ जरा तवज्जो करो, अल्लाह दा कुरान सुनो। अल्लाहु अल्लाह। सूरह सबा है और सूरह सबा दी आयत नंबर 37 है। अल्लाह ताला ने फरमाया है कि तुसी माल ते दौलत दे जरिए ते अपनी औलाद दे जरिए अल्लाह दे करीब नहीं हो सकते। या अल्लाह फिर किवें करीब हो सकते हैं? तवज्जो करना जरा। फरमाया वमा अमवालुकुम वला औलादुकुम बिल्लती तुकर्रिबुकुम इंदना ज़ुल्फ़ा इल्ला मन आमन व अमिला सालिहा। अल्लाह फरमाते ने जिदे दिल अंदर ईमान होएगा वो मेरे करीब होएगा। तो या अल्लाह ये ईमान वाले केड़े लोग ने? मोमिन लोग हैं केड़े? अल्लाह फरमाते ने इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम। ईमान वाले ओ ने जिन्हां दे सामने जदों मैं रब दा नाम लिया जांदा है ते उन्हां दे दिल दहल जांदे ने। सुबहान अल्लाह। और अगे अल्लाह ने की फरमाया? फरमाया वाइज़ा
تتلا علیہم آیاتنا وَإِذَا تتلا علیہم آیاتنا. سبحان اللہ. آئیے ذرا اللہ دا قرآن غور نال سن دے جانا. اللہ نے دسیا میرے قریب کیڑے کیڑے نے. اللہ فرماندے نے میرے قریب او نے جڑے مومن نے، اور مومن او نے جدوں میں رب دا نام لیا جاندا ہے تے انہاں دے دل دہل جاندے نے. فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آیاتنا. اللہ فرماندے نے جس ویلے میں رب دا قرآن اونا دے اتے پڑھیا جاندہ ہے، جس ویلے میرے قرآن دیاں ایتاں اونا دے سامنے پڑھیاں جاندیاں نے تے اے میرے مومن بندے اکھاں وچوں آنسو بہاندے نے. سبحان اللہ. اللہ واللہ اللہ اے خوش ہو جاندے نے قرآن سن کے. انہاں دا ایمان ود جاندہ ہے قرآن سن کے. فرمایا زادتہم ایمانا وعلا ربہم یتوکلون. اے جڑے مومن بندے نے اللہ تے توکل کر دینے، اللہ تے بھروسہ کر دینے. اللہ واللہ اللہ پتہ کی چلیا جڑے اللہ تے بھروسہ کر دینے اللہ انہاں نو اپنے قریب کر لیندہ ہے، اللہ انہاں نو اپنا مقرب بنا لیندہ ہے. سبحان اللہ. تو دعا کرو اللہ سانو بھی اپنے متوکلین بندیاں اندر شامل فرما دے وے. اللہ واللہ اللہ. آئیے ذرا توجہ کیجئے. میں عرض کرنا چاہنا ایمان ہووے تے تاں بندہ اللہ دے قریب ہوندہ. تے دوجے نمبر تے فرمایا وَعَمِلَ صَالِحًا وَعَمِلَ صَالِحًا وَعَمِلَ صَالِحًا. جدے پلے نیک عمل ہونگے، جدے نامہ اعمال اندر نیکیاں ہونگیاں. اللہ واللہ جڑا نمازی ہوئے گا، جڑا روزے دار ہوئے گا، جڑا مسجدہ نل پیار کردہ ہوئے گا، جڑا رب دے قرآن دیاں تلاوتاں کردہ ہوئے گا، اللہ واللہ جدے کل نیک عمل ہونگے اللہ انہوں بھی اپنے مقرب بندیاں اندر شامل فرما لوے گا. اللہ واللہ فرمایا وَمَا أَمْوَالُكُمْ وَلَا أَوْلَادُكُمْ بِالَّتِي تُقَرِّبُكُمْ عِنْدَنَا زُلْفَىٰ إِلَّا مَنْ آمَنَ وَعَمِلَ صَالِحًا. تے یا اللہ جڑا ایمان تے عمل صالح کر لوے گا انہوں کی ملے گا. اللہ فرماندے نے فَأُولَئِكَ لَهُمْ جَزَاءُ الضِّعْفِ بِمَا عَمِلُوا وَهُمْ فِي الْغُرُفَاتِ آمِنُونَ. اللہ پاک نے اعلان فرمایا کائنات دے رہن والےو جڑے بندے ایمان تو بعد عمل صالح اختیار کر دینے اللہ فرماندے نے میں رب انہاں نو اینا اپنے قریب کر لیندا کہ باقیاں نو ایک ایک اجر ملے گا تے انہاں نو میں رب دورے اجر عطا فرماواں گا. سبحان اللہ. دورے اجر عطا کراں گا انہاں لوکاں نو دنیا تے دورے اجر قیامت والے دن دورے اجر. اور اگے کی ہوئے گا فرمایا وَهُمْ فِي الْغُرُفَاتِ آمِنُونَ. اے جناب والا جنت دے بالا خانیاں دے اندر جنت دیاں منزلان دے اندر اے جنت دے چباریاں دے اندر اے امن والی زندگی گزارن گے. سبحان اللہ. پتا چلیا اللہ امن والی زندگی نو پسند کردہ ہے. خون خرابے والی زندگی نو اللہ پسند ہے اور لڑائی جھگڑے والی زندگی نو اللہ پسند نہیں کردہ. اگر لڑائی جھگڑا اینا ہی اچھا ہوندہ تے جنت اندر بھی اللہ لڑائی جھگڑا رکھدا لیکن اللہ نے جنت اندر امن رکھے ہے سکون رکھے ہے. اللہ اللہ. آئیے ذرا توجہ کیجئے میں جڑی گل کرنا چاہنا کائنات دے رہنا لیو اللہ دے قریب کیڑے کیڑے بندے نے. آؤ ذرا ایک اور مقام تو اللہ دا قرآن سن لینا. فرمایا یا
अय्युहल्लज़ीन आमनुत्तकुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम आमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अल्लाह फरमाते ने जेड़े सच्चे लोग ने जेड़े सच बोलन वाले ने सुबहान अल्लाह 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 जेड़े झूठ दा सहारा नहीं लेंदे जेड़े जनाबे वाला किज़ब बयानी तू कम नहीं लेंदे बल्कि अल्लाह तू डरदिया होया सच बोलदे ने सच्ची गल करदे ने। अल्लाह फरमाते ने जेड़े सच बोलदे रहंदे ने जिवें जिवें ओ सच बहुता बोलदे जांदे ने उवें उवें मैं रब उन्हां नूं अपने करीब करदा जाना वा। अल्लाह अल्लाह सच बोलने वालियां विच हो जाइए दुआ करो अल्लाह सच्ची गल दी तौफीक देवे अल्लाह झूठ तो बचा लवे। अल्लाह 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 गौर करना तवज्जो करना जेड़े सच्चे लोग ने वो अल्लाह दे मुकर्रब लोग ने और दुआ करो अल्लाह अपना कुरब नसीब फरमा देवे। जदों अल्लाह दा कुरब मिल जाएगा जदों असीं अल्लाह दे नज़दीक हो जावांगे और खुदा दी कसम है फिर साडा दिल सुकून अंदर होएगा साडा दिल इत्मीनान अंदर होएगा साडा दिल चैन अंदर होएगा अमन वाली जिंदगी खुशी वाली जिंदगी अल्लाह सानू नसीब फरमा देवेगा। अल्लाह को अल्लाह अल्लाह होर केड़ा ऐसा बंदा है जिन्हों रब अपने करीब कर लेंदा है। तवज्जो करे जे रब दा कुरान सच्चा हो मियां रब दा कुरान सच्चा फरमाया वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जूइ व नक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समारात व बश्शिरिस साबिरीन। ओ बंदे अल्लाह फरमाते ने मेरे करीब ने जिन्ना उत्ते मैं कोई अजमैश ले आवां ते सबर करदे ने जिन्ना उत्ते मैं कोई इम्तिहान ले आवां ते सबर करदे ने जिन्ना उत्ते दुख आ जावे ते सबर करदे ने जिन्ना उत्ते मुश्किल वेला आ जावे ते सबर करदे ने। ओ जेड़ा बेसबरा हुंदा है ना ओ अल्लाह नू किसे हाल अंदर पसंद नहीं है सुबहान अल्लाह। अल्लाह फरमाते ने मेरे नबियां ने सबर कीता मेरे प्यारियां ने सबर कीता मेरे वलिया ने सबर कीता मेरे महबूब बंदियां ने सबर कीता। जदों तुसी सबर करोगे तो तुहानू भी मैं रब अपना कुरब नसीब फरमा देंगा। अल्लाह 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 गौर करना तवज्जो करना और सबर करने वाले अल्लाह दे करीब हुंदे ने सुभान अल्लाह। होर केड़े लोग ने जेड़े अल्लाह दे करीब हुंदे ने फरमाया अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। अल्लाह फरमाते ने जेड़े लोग मैं रब दा जिक्र ही करते रहंदे ने जेड़े लोग मैं रब नू याद ही करते रहंदे ने उन्हां नू मैं रब इन्ना करीब कर लैना वा उन्हां नू मैं रब इन्ना अपने नेड़े कर लैना वा कि मैं रब आसमानां तो ऐलान कर देना ऐ मेरे बंदेओ अज तो बाद तुसी जो भी मेरे कोल मंगोगे मैं तुहाडी हर दुआ नू कबूल फरमा लवांगा। अगर चाहते हो दुआवां कबूल हो जान अगर चाहते हो दुआवां साड़ियां अल्लाह कबूल करया करे तो फिर अपनी जुबान नू अल्लाह दे जिक्र अंदर तर रखो। अल्लाह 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 गौर करना तवज्जो करना महरज करना चाहना अल्लाह दे करीब केड़े केड़े बंदे ने आइए जरा तवज्जो कीजिए मैं दसना चाहना अल्लाह दे करीब केड़े केड़े बंदे ने फरमाया ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम वला इन कफरतुम अज़ाबी लशदीद।
اللہ فرماندے نے جڑے بندے میرا نا شکرے نے میرا شکر نہیں کر دے اللہ فرماندے نے او میرے قریب نہیں ہو سکدے تے جڑے بندے میں رب دا شکریہ ادا کر دے نے اے ہوئی بندے میں رب دے قریب نے میں رب دیاں رحمتاں اینا دے قریب نے اے میں رب دے قریب نے سبحان اللہ اے ہاتھ چک کے جڑی بھی دعا کر دے نے میں رب اینا دی کسے دعا نو بھی رد نہیں کردہ سبحان اللہ آئیے ذرا توجہ کیجئے اللہ دے قریب کہڑے نے اللہ دے مقرب کہڑے نے او میاں اللہ دے مقرب بندے ہو نے جڑے اپنے ماں پیاں دا خیال کر دے نے جڑے اپنے ماں باپ دی خدمت کر دے نے جڑے اپنے ماں باپ دا دل خوش رکھ دے نے جڑے بندے اپنے ماں باپ دا سینہ ٹھار کے رکھ دے نے جڑے بندے اپنے ماں باپ دی آنکھاں نو ٹھنڈا رکھ دے نے او بندے بھی رب دے قریب نے میرے محبوب پیغمبر جناب محمد پیار محبت نہ ذرا درود پڑھو نا اچھی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر جنت دیاں سیران پہ کر دینے اللہ واللہ میرے محبوب پیغمبر فرمان دینے اے قرآن دیاں تلاوتاں کون پیا کر دے نبی پاک نے نا جنت دی اندر کسے دے قرآن پڑھن دی آواز سنی سبحان اللہ میرے محبوب پیغمبر فرمان دینے اے جنت دی اندر کی دی آواز آ رہی ہے جڑا قرآن پیا پڑھ دے کونے تے نبی پاک نو جناب میرے محبوب پیغمبر نو فرشتیاں نے دسیا جناب جبریل نے دسیا سونےو اے توڑا حارثہ اے توڑا یار حارثہ اے توڑا صحابی حارثہ جڑا رب دا قرآن زمین تے پڑھدا پیاوے تے او دی تلاوت دی آواز نو اللہ تو آنو جنت دی اندر سنا رہے آوے اللہ واللہ جدو میرے محبوب پیغمبر آئے نا آپ نے جناب حارثہ نو خوش خبری دیتی تے صحابہ نو میرے نبی نے فرمایا او کیوں نہ اللہ اتنا قربی عطا کرے میرے حارثہ نو کیوں نہ اللہ اتنا راضی ہو جاوے میرے حارثہ تے میرے حارثہ اندر بڑی پیاری خوبی ہے صحابہ عرض کر دینے سونے ہو کیڑی ایسی خوبی ہے تے میرے محبوب پیغمبر فرمان دینے اے میرا حارثہ اپنی ماں دا بڑا خدمت گزارے اے میرا حارثہ اپنی ماں دا بڑا خدمت گزارے اللہ او میاں جڑا ماں باپ دا خدمت گزار بن جاندہ ہے نا اللہ نو اپنا قربی عطا کر دیندہ ہے اور جویں کہ حضرت اویس کرنی دے بارے نبی پاک نے فرمایا سی کہ اویس کرنی دی کوئی دعا نو بھی اللہ نے رد نہیں کرنا کیونکہ وہ ماں دا خدمت گزارے سبحان اللہ تو میں عرض کرنا چاہنا رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو میں عرض کرنا چاہنا اللہ دے قریب بن جائیے اللہ دے مقرب بن جائیے بڑے آسان نسخے نے آئیے ذرا توجہ کیجئے اللہ نے اپنے قرآن پاک اندر اپنے محبوب پیغمبر نے مخاطب کر کے کی فرمایا اے سورہ علق اور سورہ علق دی آیت نمبر 19 نو پڑھ کے ویکھو ذرا فرمایا کلا کلا لا تطیعہ واسجد واقترب اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر اے مکے دے کافر اے جڑے تینوں اللہ واللہ میں رب دی طرفوں ہٹونا چاہندے نے اے میرے محبوب پیغمبر اے نہ دیاں گلاں والے توجہ نہ کریں اے میرے سونے اللہ میں کی کراں اللہ فرمان دینے اے میرے محبوب پیغمبر میں رب دے اگے سجدے اور زیادہ کر دے میں اللہ دے اگے سجدے اندر اور تیزی لے آ یا اللہ کی ملے گا اللہ فرمان دینے واسجد واقترب جویں جویں تو میرے اگے سجدے بہتے کردہ جاویں گا سونیا اوویں اوویں میں رب تینوں اور اپنے قریب کر لواں گا حالانکہ نبی تے پہلے ہی اللہ دے سب تو زیادہ قریب ہے اللہ پر اللہ نے سانو
سمجھایا ہے لوگو جے میں رب دا قرب چاندے ہو تے میرا قرب گانے اندر نہیں ملے گا، میرا قرب تمالا اندر نہیں ملے گا، میرا قرب ڈھول اندر نہیں ملے گا، میرا قرب بانسری اندر نہیں ملے گا، میرا قرب موسیقی اندر نہیں ملے گا، میرا قرب جناب والا اے بانسریاں تے باجے اندر نہیں ملے گا، میرا قرب ملے گا تے میں رب اگے سجدے کرن نال ملے گا۔ ایک قرآن دیاں گلاں نے، اے کوئی ایویں جناب والا روایتی گلاں نہیں نے، اے کوئی سنیاں سنائیاں گلاں نہیں نے۔ اے سورہ علق پڑھ کے ویکھو ایت نمبر 19 رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا، فرمایا کلا لا توتے ہو واسجد وقتارب وقتارب۔ سبحان اللہ، اللہ فرماندے نے اے میرے بندیو سجدے کر دے جاؤ تے میں رب دے قریب ہوندے جاؤ، میرے اگے چک دے جاؤ تے میں رب دے قریب ہوندے جاؤ۔ آئیے ذرا توجہ کیجئے، اے نبی پاک دا ایک صحابی ہے حضرت ثوبان، آکھو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ، ایک نبی پاک دے غلام سن۔ سبحان اللہ، تے میرے محبوب پیغمبر نے فرمایا اے میرے ثوبان میں محمد نے تینوں رب دی رضا واسطے آزاد کر چھڑے آئے۔ اللہ کو اللہ، میں محمد دنیا تے لوکانوں غلام بنا نہیں آیا، میں تے لوکانوں اپنا غلام بنا نہیں آیا، میں تے لوکانوں رب دا غلام بنا آیا وہاں۔ اللہ جا میں تینوں آزاد کر دیتا۔ اے حضرت ثوبان نے رضی اللہ تعالی عنہ، انہاں کو ایک بندے نے پوچھیا، عرض کردہ ہے محبوب نبی دے تسی صحابی ہو اور بڑے محبوب صحابی ہو تے مینوں ایسا عمل دسو جڑا میں عمل کراں تے مینوں جنت مل جائے، جڑا میں عمل کراں تے رب راضی ہو جائے، جڑا میں عمل کراں تے اللہ اپنے قریب کر لوے۔ اللہ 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 اللہ، جدوں حضرت میدان نے پہلی دفعہ سوال کیتا ہے حضرت ثوبان خاموش ہو گئے۔ حضرت میدان بن ابی طلحہ نے دوجی باری پھر سوال کیتا، اللہ دے نبی دے صحابی جی مینوں ایسا عمل دسو، ایسا عمل دسو کہ اللہ دے قریب ہو جاواں، اللہ مینوں اپنے قریب کر لوے، اللہ راضی ہو جاوے، اللہ جنت عطا کر دے وے۔ تے حضرت ثوبان دوجی باری پھر خاموش ہو گئے۔ جدوں تیجی باری نبی پاک دے صحابی نے سوال کیتا ہے نا اللہ اللہ اللہ، تے حضرت ثوبان آندے نے گال سنو میرے سونے ویرا، جی میں تم میرے کل سوال کیتا ہے ایمیں اے ہوئی سوال میں سونے محمد کولومی کیتا سے۔ آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم، میں نبی کو پوچھیا تے نبی پاک نے پتہ کی فرمایا، نبی پاک نے فرمایا علیکا بکثرت السجود للہ وَإِنَّكَ لَا تَسْجُدُ لِلَّهِ سَجْدَةً۔ نبی پاک نے میں نے فرمایا سی اے میرے ثوبان اپنے اوپر لازم کر لے، اپنے اوپر ضروری کر لے، کیڑی شے ضروری کر لما اللہ دے نبی جی؟ آپ نے فرمایا علیکا بکثرت السجود، اپنے اوپر زیادہ تو زیادہ سجدے لازم کر لے۔ کیوں؟ فَإِنَّكَ لَا تَسْجُدُ لِلَّهِ سَجْدَةً، کیونکہ جیڑا بندہ بھی اللہ دے سامنے ایک سجدہ کر دائے اللہ سونا ایک اودا ایک درجہ بھی بلند کر دیندہ ہے تے او دے گناہ بھی معاف کر دیندہ ہے۔ اے نبی پاک نے اپنے صحابی نو نسخہ دسیا اللہ دے قریب ہون واسطے، اللہ قرآن نے نبی نو نسخہ دسیا تے نبی نے اپنی امت نو نسخہ دسیا۔ سبحان اللہ۔ اور لوگو اللہ دے قریب ہونا چاندے ہو سجدے کرو زیادہ تو زیادہ، اللہ دے اگے جھکو، اللہ دے اگے جڑی ہے اللہ نے تو انو پیشانی دیتی ہے، جبین دیتی ہے، متھا دیتا ہے، انو زمین تے رکھ دیو اللہ دے سامنے تے پتہ کی آکھو
قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ آکھو اللہ سونیا میریاں قربانیاں بھی تیرے واسطے، میریاں نمازاں بھی تیرے واسطے، میرے سجدے بھی تیرے واسطے، میرے رکوع بھی تیرے واسطے، اے میرے سونے اللہ، اے میری زندگی بھی تیرے واسطے وے، اے میریاں ساواں بھی تیرے واسطے، اے میرے سونے اللہ، میرا جینا بھی تیرے واسطے وے، تے میرا مرنا بھی تیرے واسطے وے۔ اے اللہ نو آکھو تے اللہ تو آنو کیوں نہ اپنا قریب بنا لوے گا۔ رب دا قرآن سچا ہمیاں، رب دا قرآن سچا، فرمایا وَمَا اموالکم ولا اولادکم باللتی تقربکم عندنا زلفا الا من آمن وعمل صالحا فأولئک لهم جزاء الضعف بما عملوا وهم في الغرفات عاملون۔ اللہ دے قریب بندہ کیویں ہو سکدا؟ توجہ کرے آجے میرے اور تہاڈے محبوب پیغمبر تے نازل ہون والا رب دا قرآن سچا ہومیاں، رب دا قرآن سچا۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ واللہ سورہ البقرہ ہے اور سورہ البقرہ دی آیت نمبر 186 ہے، نوٹ کر کے لے جو اللہ دے قرآن دا بڑا پیارا مقام آ گیا۔ اللہ واللہ فرمایا وَإِذَا سألك عبادي عني فإني قريب۔ اللہ فرماندے نے جیڑا بندہ میرے اگے ہاتھ چک لیندہ ہے، جیڑا بندہ میرے اگے دعا کردہ ہے، جیڑا بندہ میرے اگے چولی پھیلا لیندہ ہے، جیڑا بندہ میرے اگے فریاد کردہ ہے، میرا بھی او دے قریب ہو جانا ماں۔ سبحان اللہ۔ اللہ واللہ فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ کے جڑا بھی بندہ دعا کردہ ہے نا، اللہ انہوں اپنے قریب کر لیندہ ہے، یا اللہ خود چل کے وہ دے قریب ہو جاندہ ہے۔ جی سبحان اللہ۔ اللہ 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 اللہ، میں پھر کیوں نہ پیار محبت دے نال اے بولیاں بول دیواں کہ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ بڑا پیارا کلام ہے، میں نے ایک بھائی نے تاندنیاں والے دینے حاجی عثمان صاحب انہوں نے کیا ہے سپیشل تسی نا آج دے جمعے اندر ریکارڈ کروا کے تے جناب میرے واسطے دعا کرے آجے۔ اللہ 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 کہ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں، دل بندیاں دے دل بندیاں دے رکھ لیندہ توڑ دا نہیں۔ کہہ دو سبحان اللہ۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں، دل بندیاں دے دل بندیاں دے رکھ لیندہ توڑدا نہیں۔ عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں، عرشاں والا کسے نو بھی خالی موڑدا نہیں۔ اساں کئی واری ازمائے جدوں مشکل
ویلا آیا ہے اساں کئی واری میں کئی واری تو کئی واری آزمایا ہے جدوں مشکل ویلا آیا ہے اس دمی اللہ بندے نو کلا چھوڑ دا نہیں عرشاں والا کسے نو بھی خالی موڑ دا نہیں حد کوئی نہیں اوے حد کوئی نہیں او دے کرم دی او نو فکر ہے ساڑے بھرم دی حد کوئی نہیں او دے کرم دی او نو فکر ہے ساڑے بھرم دی عزتاں کج دے پردے کج دے اوے لوکاں وانگوں کھول دا نہیں عرشاں والا کسے نو میں خالی موڑ دا نہیں اور آج جڑا میں ہون جملہ پڑھنا ہے خدا دی قسم دنیا دیاں ساریاں دولتاں تے خزانے مل کے اس ایک جملے دا مقابلہ نہیں ہو سکتا بڑا پیارا جملہ دار رب دے بڑیاں ملے دار رب دے بڑیاں دار رب دے بڑیاں ملے پارے مدنی تو سارے تھلے دار رب دے بڑیاں ملے پارے آقا تو سارے تھلے اے تھے او تھے دوواں جہانی ایک بھی اس دے جوڑ دا نہیں عرشاں والا کسے نو میں خالی اللہ اللہ کسے نو بھی اللہ خالی نہیں موڑ دا او کوئی او دے اگے آکے دعا کرے تو صحیح اللہ واللہ اللہ رب دا قرآن سچا ہمیاں رب دا قرآن سچا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اللہ اللہ غور کرنا توجہ کرنا کائنات دے رہنا لیو جیڑا بندہ ربی اگے سجدے کر دائے تے اخلاص نال سجدے کر دے او تے اللہ دے قریب ہو جاوے گا تے جیڑا بندہ ریاکاری والے سجدے کر دائے او بندہ اللہ دے قریب نہیں ہو سکدا دعا کرو اللہ ریاکاری تو بچا لوے میرے توڑے محبوب پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا میرا سونا اللہ اپنی پنڈلی مبارک تو کپڑا ہٹا دے گا اللہ فرمائے گا آؤ میرے اگے چھک جاؤ میرے نبی نے فرمایا یسجدو کلو مومنن و مومناتن رب دی اگے ہر مومن بندہ ہر مومنہ عورت سجدے اندر چھک جان گے مگر او سجدے اندر نہیں چھک سکے گا جڑا دنیا تے ریاکاری والے سجدے کردہ سی اس واسطے دعا کرو اللہ ریاکاری والے سجدیاں تو بچا لوے اللہ اللہ میرے محبوب پیغمبر فرمان دینے اے بندہ کوشش کرے گا سجدے وچ جان دی نا کوشش کرے گا مگر اے دی اللہ کمر نو اللہ سخت کر دے گا لکڑی دے پھٹے دی ماند اے دی کمر سخت ہو جائے گے اے سجدہ نہیں کر سکے گا اے آکھے گا ہائے کاش اج میں بھی سجدہ کر لواں اللہ فرمائے گا دنیا تے سجدے کردہ سے لوکاں نو راضی کرن واسطے دنیا تے سجدے کردہ سے لوکاں دے اگے بڑا نیک بنن واسطے آج تینو سجدہ کرن دے کی میں توفیق میرے دعا کرو اللہ سنو سارے آنو اخلاص نصیب فرما دے وے اللہ دے بندہ قریب کی میں ہو سکتا ہے او میرے پیارے پائیو جیڑا بندہ تہجد دا ناغا نہیں نہ کردہ جیڑا بندہ تہجد مسلسل پڑھ دائے او بندہ اللہ دے بڑا ہی قریب ہوندہ ہے آؤ ذرا میرے محبوب پیغمبر دی حدیث سن لو اللہ اللہ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد آکھو صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دی حدیث توجہ کرنا حضرت ابو
ابو امامہ رضی اللہ تعالی عنہ راوی نے ترمذی شریف دے اندر حدیث ہے 3579 نمبر حدیث دا نمبر ہے میرے محبوب پیغمبر نے فرمایا اقرب ما یکون الرب من العبد فی جوف اللیل الآخر جوف اللیل الآخر اللہ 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 میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہن آلیو جڑا رات دا آخری حصہ ہندہ ہے اس ویلے اٹھ کے اگر ہو سکے تے ذکر کرنے والے اندر تسی میں اپنا نام لکھوا لیا کرو جدو رات دا آخری پہر ہندہ ہے اس ویلے بستر چھوڑ دیتا کرو اس ویلے اپنی چار پہ چھوڑ دیتی کرو جدو رات دا آخری حصہ ہندہ ہے اس ویلے اپنا بیڈ چھوڑ دیتا کرو جدو رات دا آخری حصہ ہندہ ہے اس ویلے اٹھ کے تے اللہ دا ذکر کرنے والے اندر تسی بھی اپنا نام لکھایا کرو رب دا ذکر کریا کرو اللہ دے سامنے کھڑے ہو گئے کرو اللہ دے سامنے قیام کریا کرو کتے قرآن پڑھو کتے ذکر کرو کتے سجدے کرو کتے ربی اگے دعا کرو میرے محبوب پیغمبر نے فرمایا اس واسطے کہ رات دے آخری حصے دے اندر اللہ اپنے بندیاں دے بڑا قریب ہندائے رات دے آخری حصے دے اندر اللہ اپنے بندیاں دے بڑا قریب ہوندا ہے پتہ کی چلیا جڑا تہجد پڑھدا ہے اللہ دا بڑا ہی قریب ہے جڑا تہجد پڑھدا ہے اللہ دا بڑا ہی قریبی ہے اور دعا کرو اللہ سانو ساریاں نو تہجد گزار بنا دے وے اللہ ساڈیاں اولاداں نو بھی تہجد گزار بنا دے وے اللہ ساڈے مرد و خواتین نو سبھی نو تہجد ٹائم اٹھن والا بنا دے وے سبحان اللہ میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ اس ویلے بڑا مسکراندا ہے اللہ اس ویلے بڑا خوش ہوندا ہے جدوں تہجد دے واسطے ایک خاوند اپنی بیوی دے چہرے تے پانی دے چھٹے پیا ماردا ہوندا ہے اٹھ کرما والی اٹھ کے رب نو منا لئیے تے بیوی کرما والی کدی پہلے اٹھ بندی ہے او جدوں پہلے اٹھ دیئے او بھی پانی گلاس اندر لے کے اپنے خاوند دے چہرے تے پانی دے چھٹے پہ مار دیئے اندھی اٹھ کرما والیا اور رب نو منا لئیے اور جیڑے میاں بیوی ایک دوجے نو تہجد واسطے اٹھان دینے اونا دائے عمل ویکھ کے اللہ مسکرا پہندائے اللہ ہس پہندائے او میاں پتہ چلیا تہجد پڑھن والے اللہ دے بڑے قریب نے سبحان اللہ رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون اللہ کدے کدے قریب ہے اللہ کنو کنو اپنے مقرب بندے اندر شامل فرمائے گا میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دی ایک حدیث پاک ہے اللہ سیدہ ام حبیبہ راویہ نے ابو داود دے اندر حدیث 1250 نمبر حدیث دائے بڑی پیاری حدیث آ گئی نبی پاک نے فرمایا جڑا بندہ فرزان دے نال نال سنتان دا بھی اہتمام کر دے اللہ سناو دے واسطے جنت دے اندر گھر بنا دے سنتان دا اہتمام کرنے والا بندہ اے بھی اللہ دے بڑا قریب ہے سبحان اللہ رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا فما اموالکم ولا اولادکم باللتی تقربکم عندنا زلفا اللہ من آمن و عمل صالحا
اللہ دے قریب ہونے واسطے ضروری ہے ایمان تو بعد عمل صالح ہوئے میں انہیں سارے عمل دس دیتے نے ایک اور نہ پیارا جا عمل دس دے ماں اللہ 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 میرے محبوب پیغمبر فرمان دے نے جڑا بندہ میرے اتے درود پڑھ دائے اللہ بن منگیوں دیاں ساریاں مشکلان دور فرما دے لائے اور نبی تے درود پڑھنے والا بندہ بھی اللہ دے قریب ہے اللہ صبح بھی 10 واری درود ضرور پڑھیا کرو کاٹ تو کاٹ تے شامی 10 واری درود ضرور پڑھیا کرو آکھیا کرو اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وآلہ ایک خاص الفاظ نے نبی پاک نے دسے نے اپنی امت نو آکھیا کرو اللہم صلی یا اللہ رحمتاں بھی کر وسلم یا اللہ سلامتیاں بھی کر اللہ نبی جنا محمد ساڑھے نبی سونے محمد دے اتے اللہ رحمتاں بھی کر سلامتیاں بھی کر نبی پاک نے فرمایا جڑا صبح بھی 10 واری پڑھے گا اے الفاظ اور شام نو بھی 10 واری اے الفاظ پڑھے گا کل قیامت دا دن ہوئے گا میں محمد دیو دے واسطے شفاعت ضروری ہو جائے گی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ اے پھر کیوں نہ پیار محبت دے میں ترانے پڑھ دے ماں دعا کرو اللہ ساڑھے سارے ہیں دی نبی سنن المحبت اللہ قبول فرمائے اللہ سنو سارے ہیں نبی پاک دا سچا محب بنائے او خالی زبانی کلامی نہیں عملی محب بننا چاہیے ہے دعا کرو اللہ سنو عملی محب بنا دے اللہ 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 2-4 جملے سن لو پھر ٹائم ہو گیا ہے اللہ اللہ محمد دیاں کی تعریفاں سناواں صلی اللہ علیہ وآلہ وسلم محمد دیاں کی تعریفاں سناواں احمد دیاں کی تعریفاں سناواں آقا دیاں کی تعریفاں سناواں مکی دیاں کی تعریفاں سناواں مدنی دیاں کی تعریفاں سناواں سوہنے دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں یو دی سونی صورت تے قربان جاواں او دی سونی صورت تو قربان جاواں او دی سونی سیرت تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں او دے پیارے مکے تو قربان جاواں او دے پیارے طیبہ تو قربان جاواں او دی پیاری زندگی تو قربان جاواں اوے مکے دے ظالم مکے دے کافر ظلم سی کمان دے مکے دے کافر ظلم سی کمان دے سونے دی راتے کنڈے بچھان دے او نالئی وی رو رو کے منگیاں دعاواں او نالئی وی رو رو کے منگیاں دعاواں اوے مکے دے کافر ظلم سی کمان دے مکے دے کافر ظلم سی کمان دے سونے دی راتے کنڈے بچھان دے او نالئی وی رو رو کے منگیاں دعاواں او نالئی وی رو رو کے منگیاں دعاواں او نالئی وی رو رو کے منگیاں دعاواں او دی سونی سیرت تے قربان جاواں محمد دیاں کی تعریفاں سناواں صلی اللہ علیہ وآلہ وسلم دعا کرو اللہ سانو نبی دے نقش قدم تے چلان دیا ہویا اپنے قریب بندیاں دے اندر اپنے مقرب بندیاں دے اندر شامل فرما لوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین